او چنگا لگدا اے علی والا او سونا لگدا اے علی والا چنگا لگدا اے علی والا سونا لگدا اے علی سونا لگدا اے علی والا چنگا لگدا اے علی والا او سونا لگدا اے علی والا کسے وی میدان وچوں کسے وی میدان وچوں دا سن لے سن لے سن لے ایو مجدا اے علی والا او سونا لگدا اے اور اجازت شیر سادات کی نظر ہے سادات سے دعا لینی ہے حضور بابا جی بابا شاہ ستار آخری شیر اور اجازت توجہ چاہیے ہاں لال علی دا پیارا میرا نانا نام علی والا علی مولا مولا بہت ہی پیاری آواز بھائی محمد اعظم فریدی صاحب ماشاءاللہ سہیوال سے ایوارڈ یافتہ اور بہت ہی بین الاقوامی شناخان ہیں ہر سال آستانہ عالیہ پہ یہ ان کی خوش قسمتی ہے کہ ماشاءاللہ ان کا جو ہے نمبر لگ جاتا ہے یہ آپ کی نظر